ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني فهما بسم الله الرحمن الرحيم ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين وقال سبحانه وتعالى
وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ مِّن كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ صدق اللہ العظیم۔ تمام قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات پاک واسطے خاص ہے، جو اکیلا اس پوری کائنات دا نظام چلانے والے، نہ اون دی ذات دے اندر کوئی شریک ہے اور نہ ہی اون دی صفات دے اندر کوئی شریک ہے، اکیلا ہی وحدہ لا شریک ہے۔ حمد و ثنا تو بعد کروڑہ درود و سلام میرے اور تہاڈے پیارے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ محترم عزیز ساتھیو، الہ العالمین دے قرآن پاک دے دو مقامات تس احباب دے سامنے اس وقت تلاوت کیتے نے۔ اللہ رب العزت دے اگے دعائے کہ اللہ رب العزت ان آیات دا معنی مفہوم صحیح معنی دے اندر بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ میں جو باتاں بیان کراں اللہ رب العزت میرے سمیت سانو سارے ان باتاں دے اتے سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ محترم عزیز ساتھیو، بزرگو، ماہ ذی القعدہ اسلامی تاریخ دے لحاظ دے نال 11واں مہینے، اور اس مہینے تو بعد ذی الحجہ دا مہینہ شروع ہونے والے، حج دا مہینہ بھی انہوں کیا جاندے، لیکن ذی القعدہ دے مہینے دے اندر پوری دنیا دے اندروں بہت سارے مسلمان کہ جنہوں اللہ رب العزت نے طاقت استطاعت عطا کیتی ہے، دولت عطا کیتی ہے، اور اللہ رب العزت دے کاردہ حج کرن دے واسطے ملک دے طول و عرض تو بلکہ پوری دنیا دے اندر اللہ رب العزت دے گھر کعبۃ اللہ دے اندر جمع ہو رہے ہیں۔ شروع دے اندر ہی اللہ رب العزت دے کولو دعا کر لئیے کہ اللہ تو مسبب الاسباب ہیں اور کائنات دا خالق و مالک بڑا ہی بے پرواہ اور بے نیاز ہے، کہ اللہ ساڑھے دل بھی بڑے بے قرار نے، کیڑا او وقت ہوئے گا، کیڑا او سما ہوئے گا کہ اسی بھی تیرے گھر دا حج اور عمرہ ادا کریں گے۔ اللہ جلد ساڑھے نصیباں دے اندر بھی او گھڑیاں نصیب کر دیں کہ اسی بھی تیرے کعبۃ اللہ دا طواف کریے۔ حضرات، حج دا خطبہ جمعۃ المبارک حج دی اہمیت اور فضیلت کیا ہے اس دے حوالے دینا ہوئے گا۔ حضرات، حج دا معنی قصد کرنا اور ارادہ کرنا، اصطلاحی معنی جڑا بندا ہے وہ یہ ہے کہ اللہ رب العزت دی رضا دی خاطر، اللہ رب العزت نو خوش کرن دی خاطر اون دے گھر دا قصد کرنا، ارادہ کرنا حج یا عمرے دا، اور اللہ رب العزت دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے حج دی اہمیت اور فضیلت نو بیان کردیاں ہویا فرمایا، جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے
کہ نبی علیہ السلام نے فرمایا بنی الاسلام علی خمس، کہ اللہ رب العزت نے دین اسلام دی جڑی عمارتیں ان دی بنیاد 5 چیزاں دے اتے رکھ دیتی۔ پہلی چیز شہادت اللہ الہ الا اللہ، اس بات دی گواہی دینا کہ اللہ رب العزت دی ذات اکیلی ہے، وحدہ لا شریک ہے، وَأَنَّ محمد رسول اللہ، اور محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ رب العزت دے نبی نے، وَإِقَامِ الصَّلَاةِ، نماز نو ادا کرنا، وَإِيتَاءِ الزَّكَاةِ، زکوٰۃ نو ادا کرنا، والحج، اور اللہ رب العزت دے گرد حج کرنا، اور 5ویں فرمایا وصوم رمضان، اور رمضان المبارک دے روزے رکھنا۔ اگر کوئی بندہ انہاں 5 دے اندروں کسی ایک نو بھی گرا دیندہ ہے، چھڑ دیندہ ہے، نبی علیہ السلام نے فرمایا کہ اس بندے نے دین اسلام دی جڑی عمارت ہے انہوں گرا دیتے ہیں۔ حج اللہ رب العزت نے زندگی دے اندر ایک مرتبہ فرض کیتے، اور بھی اگر بندے دے کول استطاعت روپیہ پیسہ موجود ہے تو انہوں چاہیے کہ اپنے رب دے گھر دا حج کرے اور عمرہ کر لے۔ تو آئیے الہ العالمین دے قرآن تے غور کریے کہ اللہ رب العزت کیا بیان فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ سنو کائنات دے لوگو، اللہ رب العزت فرمان دینے، اللہ رب العزت دا لوگاں دے اتے حق ایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ، اللہ رب العزت دا حق لوگاں دے اتے ایا کہ حج البیت من استطاع الیہ سبیلا، کہ جنہاں نو اللہ رب العزت نے طاقت عطا کیتی ہے، جنہاں نو اللہ رب العزت نے دولت عطا کیتی ہے، انہاں نو چاہیے کہ اللہ رب العزت دے گھر دا حج کر لون، اللہ رب العزت دے رسے دے اندر نکل پین، حج دے واسطے قصد کرن، ارادہ کرن تے حج دے سفر تے روانہ ہو جان، اور فرمایا وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ۔ لیکن جڑے بندے اللہ رب العزت دے اس حکم دے انکاری بن جان، اللہ رب العزت نے مال دیتا لیکن حج نہیں نہ کر دے، اللہ فرمان دینے وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ۔ اللہ رب العزت نو ایسے لوگاں دی کوئی پرواہ نہیں دینا، او خالق و مالک جڑا جہانم دا رب ہے، اللہ فرمان دینے جنہاں نے استطاعت دے باوجود حج نہیں کیتا تے مینوں نہ اپنے بندیاں دی کوئی پرواہ نہیں نا۔ آؤ لوگو، نبی علیہ السلام نے نبوت دا 10واں سال ہجرت کیتیاں، پیغمبر علیہ السلام نو 10 سال گزر چکے نے، میرے آقا مدینہ پاک دے اندر نے انہاں 10 سالاں دے اندر نبی علیہ السلام نے حج نہیں نہ کیتا، اللہ رب العزت نے حج دی فرضیت بھی نہیں نہ نازل کیتی، حج اللہ تک فرض نہیں ہویا کہ نبی علیہ السلام ہجرت دا 10واں سال مدینہ طیبہ دے اندر موجود نے، تے اللہ رب العزت نے حج دے احکامات نازل کر دیتے نے، نبی علیہ السلام نے حج دا ارادہ
عطا کیتا ہے۔ نبی علیہ السلام نے اعلان فرما دیتا کہ میرے صحابہ اعلان کر دیو نا لوگاں دے اندر کہ 10واں سال ہجرت دے اللہ دے نبی جڑے نے حج دا ارادہ رکھ دے نے، جڑا بندہ نبی علیہ السلام دے نال حج کرنا چاہندا ہے وہ اپنی تیاری کر لوے، اسی حج دے واسطے روانہ ہونے والے ہاں۔ نبی علیہ السلام نے حج دی تیاری شروع کی تھی، میرے پیغمبر دے صحابہ نے تیاری شروع کی تھی۔ آخر کار نبی علیہ السلام حج دے سفر تے روانہ ہو گئے۔ نبی علیہ السلام دے نال 90,000 دا لشکر اے لوگاں نے پیغمبر علیہ السلام دے نال حج کیتا ہے۔ بعض مفسرین نے لکھی ہے کہ 1,21,000 یا 20,000 دے لوگ نبی علیہ السلام دے نال حج کیتا ہے۔ آؤ لوگوں او کعبۃ اللہ جن دے بارے اللہ رب العزت نے اپنے قرآن مجید اندر اعلان فرمایا ہے، جن دی تڑپ جن دا ادب دے احترام ہر مومن دے دل دے اندر ہی ہویا کردا ہے نا، او کعبۃ اللہ کیسا کعبۃ اللہ جن دا حج کرم دے واسطے اج لوگ جا رہے نے۔ اللہ رب العزت دے پیارے خلیل نے اللہ رب العزت دا گھر کعبۃ اللہ تعمیر کیتا ہے، بے آباد علاقہ ہے۔ اللہ رب العزت دا پیغمبر اپنے بیوی تے بچے نو چھڑ کے آ جاندا ہے تے اللہ رب العزت دے کولوں دعاواں کی دیاں نے۔ الہ العالمین فرماندے نے جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام او گھر کعبۃ اللہ جڑا اللہ رب العزت دا تعمیر کیتا ہے، فرمایا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ اللہ رب العزت اے اللہ سونیا میں اپنے بیوی تے اپنے بچے نو تیرے حرمت والے گھر دے کول چھڑ کے جا رہا ہاں، بے آباد علاقے دے اندر چھڑ کے جا رہا ہاں۔ اللہ سونیا اینو آباد کرنا رونقاں لگانا تو اللہ رب العزت دا کام ہے۔ اللہ رب العزت فرماندے نے اے میرے خلیل میرا گھر کعبۃ اللہ تعمیر کر دیتا ہی نا، ان لوگاں دے اندر اعلان کر دے، منادی کر دے، آزانہ دے دینا۔ فرمایا اللہ جی چاراں پاسے پہاڑی پہاڑ نظر آمدے نے، دور دور تک کوئی انسان کوئی بندہ بشر تے نظر نہیں نہ آمدہ، کوئی آبادی نظر نہیں نہ آمدی تے اللہ جی میں تے اعلان کراں گا، آزانہ دیواں گا، مرادی کراں گا۔ اللہ سونیا میری آواز تے لبے کون کہے گا، کتوں لوگ پیدا ہون گے۔ اللہ فرماندے نے میرے خلیل اعلان تو کر دے، لوگاں نو میں آپ ہی جمع کر لواں گا۔ اعلان کرنا تیرا کام ہے، پھرون کا لگا دینا میں اللہ رب العزت دا کام میں۔ اللہ رب العزت دے خلیل نے اللہ رب العزت دا گھر کعبۃ اللہ تعمیر کر دیتا ہے تے اللہ رب العزت دے کولوں دعاواں کر دیتیاں۔ فرمایا ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدة من الناس تهوی الیہم دعاواں کی کتیاں۔ فرمایا اللہ مینوں نماز نو قائم کرنا والا بنا دے، اور فرمایا اللہ سونیا اپنے بندیاں دے دل اپنے اس گھر کعبۃ اللہ دی طرف پھیر دینا، اب اپنے بندیاں دے دل اپنے گھر کعبۃ اللہ دی طرف مائل فرما دے۔ لوگ آج دیکھ دے نہیں ہو جناب ابراہیم دیا دعاواں نو اللہ رب العزت نے شرف قبولیت عطا فرمایا ہے۔ آج دنیا دے کونے کونے دے اندروں مسلمان حج دے واسطے جا رہے نے، عمرہ کرم دے واسطے جاندے نے، نال رب دے خلیل نے دعاواں کیتیاں۔ فرمایا ربنا اے میرے اللہ سونیا انہاں نو پھلان دا رزق بھی عطا کر دینا۔ آج دیکھو دنیا دے اندر بہترین پھل جڑے بہترین
بہترین پھل تے تازہ پھل اللہ رب العزت دے گھر کعبۃ اللہ دے اندر موجود نے، اس دھرتی دے اوتے موجود نے۔ کیڑی دھرتی جن دے بارے اللہ رب العزت نے اپنے قرآن مجید دے اندر قسماں اٹھا دیتیاں نے، او کعبۃ اللہ جن دے بارے اللہ رب العزت فرماندے نے لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد، کہتے اللہ رب العزت نے اپنے اس گھر دا تذکرہ ان الفاظاں دے نال کیتا ہے۔ اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین۔ اللہ فرماندے نے مینوں تین دی قسم ہے، مینوں زیتون دی قسم ہے، مینوں طور سینا پہاڑ دی قسم ہے، وہذا البلد الامین، اور فرمایا مینوں امن والے شہر مکہ مکرمہ دی قسم ہے۔ لوگوں مکہ مکرمہ جن دے بارے رب دے خلیل نے دعاواں کیتیاں، فرمایا رب اجعل ھذا البلد آمنا، کہ اللہ سونیا اس گھر کعبۃ اللہ نو امن دا گہوارہ بنا دے۔ اج دیکھ لو ارباں دے تعداد دے اندر مسلمان موجود نے، ایک دوسرے دے اوتے طواف کردیاں کسے دا پیر آ جاندا ہے، کوئی پیراں دے تھلے مدیا جاندا ہے، لیکن لڑائی جھگڑا نہیں نہ ہوندا، امنی امن چاراں پاسے، کسے تے کوئی کسے قسم دا ظلم سیاتی اللہ رب العزت دے گھر دے اندر نہیں نہ کیتا جاندا۔ اے اللہ رب العزت نے جناب ابراہیم دیاں دعاواں نو قبول کیتا ہے۔ تے آؤ لوگو کیسا پیارا اے مکہ مکرمہ تے میرے نبی دا شہر مدینہ ہے۔ فرمایا جناب ابراہیم نے مکہ دے واسطے دعاواں کیتیاں نے کہ اللہ تو مکہ دے اندر اپنی رحمتاں تے برکتاں نازل کر دے۔ میں محمد صلی اللہ علیہ وسلم نے مدینے دے واسطے دعاواں کیتیاں نے کہ اللہ سونیا مدینے نو دگنی برکت عطا کر دے۔ تے آؤ نہ میں اپنی محبت دا اظہار کیوں نہ کردا جاواں، مکے تے مدینے دی کیا شان نرالی، مکے تے مدینے دی کیا شان نرالی، جتھے ٹر دریا لوگو کون دوالی، جتھے ٹر دریا لوگو کون دوالی، مکہ شہر نرالا مدینہ برکت والا انہاں دوواں شہراں دی کیتی رب رکھوالی، مکے تے مدینے دی کیا شان نرالی، مکے دیو نی گلیو کسوری دیو نی ڈلیو، مدینے دیو نی گلیو خوشبو دیو نی ڈلیو، تساں رج رج تکیا جندی کملی کالی، مکے تے مدینے دی کیا شان نرالی۔ آؤ نہ لوگو نبی علیہ السلام نے فرمایا ہے، جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے آقا علیہ السلام نے فرمایا، جڑا بندہ حج دا ارادہ رکھدا ہے، جڑے بندے نو اللہ رب العزت نے طاقت عطا کیتی ہے، استطاعت عطا کیتی ہے، انہوں چاہیے کہ اللہ رب العزت دے گھر دا حج کر لوے۔ فرمایا اللہ رب العزت نے قد فرض اللہ لکم تحلت ایمانکم، بیتے اللہ فرماندے نے وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا، کہ اللہ فرماندے نے
اللہ رب العزت تنو حکم دے رہا ہے کہ لوگو اللہ رب العزت دے گردہ حج کر لبو، مرد نے او بھی حج کرنے، عورتیں نے او بھی حج کر لینے۔ فرمایا اگر کسی دے کول سواری موجود ہے سواری تے آ جائے، جمیں دی اللہ رب العزت نے سواری عطا کیتی ہے، بہتر سواری تے بہتر لے کے آ جا۔ اگر لاگر سواری موجود ہے کمزور موجود ہے تے کمزور سواری لے کے آ جا، میرے رب دے گردہ حج کر لینا۔ اور نبی علیہ السلام نے فرمایا، نبی علیہ السلام دے کو پوچھا گیا اللہ دے نبی جی ای العمل افضل النبی علیہ السلام جی اے دسونا سب نالو چنگا عمل کیڑا ہے، سب نالو افضل عمل کیڑا ہے؟ نبی علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے ایمان باللہ ورسولہ، پہلے نمبر تے اللہ دے رسول تے ایمان رکھنا، والحج، اور نبی علیہ السلام نے فرمایا اللہ رب العزت دے گھر دا حج کر لینا، اے اللہ رب العزت دی نظر دے اندر بڑے ہی چنگا عمل ہے۔ آؤ لوگوں حج کرنے والے بندے دا مقام تے مرتبہ کے آئے۔ آقا علیہ السلام دے پیارے صحابی سیدنا ابن عمر جانے کہ عبداللہ بن عمر بیان کرتے نے، نبی علیہ السلام نے فرمایا الغازی فی سبیل اللہ والحاج والمعتمر وفد اللہ دعاہم فعجابوہ واسألوہ فعاطاہم۔ نبی علیہ السلام فرماتے ہیں لوگوں سنو، اللہ رب العزت دے وفد دے اندروں، اللہ رب العزت دے قبیلے دے اندروں کچھ لوگ ایسے بھی نہیں فرمایا الغازی فی سبیل اللہ، جڑا بندہ اللہ دے رستے دے اندر جہاد واسطے نکل پیندے، اللہ رب العزت دا اے وفد ہے، اللہ رب العزت دے قبیلے دے اندر وفد اللہ، اے بندہ اللہ دے قبیلے دا بندہ ہے، اللہ دے وفد دا بندہ ہے۔ اور نال نبی علیہ السلام نے فرمایا، آقا فرماتے ہیں والحاج والمعتمر، حج دے عمرہ کرنے والا بندہ، اللہ رب العزت نے انہاں مقام تے مرتبہ کیا عطا فرمایا ہے؟ حاجی بندے دا شان کیا ہے؟ عمرہ کرنے والے بندے دا شان کیا ہے؟ نبی علیہ السلام فرماندے نے دعاہم فعجابہ، جدو حاجی بندہ یا عمرہ کرنے والا اللہ رب العزت دے کولوں دعا کردا ہے، اللہ رب العزت ہم دی دعا نو قبول فرما لیندے نے۔ وَاسْأَلُوهُ فَأَعْطَاهُمْ، اگر کوئی بندہ حج کرنے والا عمرہ کرنے والا اللہ رب العزت کو دعا کرے کچھ منگے اللہ رب العزت انہوں عطا کر دیندے نے۔ آئے نا نبی علیہ السلام دے کول، نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ رب العزت دے گردہ حج کر لیندے عمرہ کر لیندے، اللہ رب العزتوں دے گناہاں معاف کر دیا کر دینے۔ آئے نبی علیہ السلام دے کول میرے پیغمبر دے پیارے صحابی نام عمر بن عاص رضی اللہ تعالی عنہ اسلام قبول کرنا چاہتے نے۔ نبی علیہ السلام نے فرمایا اللہ دے نبی جی اپنا ہاتھ تے اگے کرو نا سونیا، سجا ہاتھ اگے کرو، میں تواڈے ہاتھ دے بیعت کرنا چاہنا وا۔ میرے پیغمبر نے اپنا ہاتھ اگے کیتا ہے، جناب عمر بن عاص نے انج کر کے ہاتھ اگے ودایا تے نال اپنا ہاتھ پیچھے کر لیا۔ آقا علیہ السلام فرماندے نے ہاں عمر بن عاص کی وجہ ہاتھ کیوں پیچھے کھینچ لے آئی، میرے ہاتھ دے اندر اپنا ہاتھ کیوں نہیں نہ دیندا؟ جناب عمر بن عاص فرماندے نے سونیو اے تے دسو نا جدوں میں اسلام قبول کر لواں گا تے جڑے میرے پچھلے گناہ نے انہاں دا کی بنے گا؟ کیا اللہ رب العزت میرے انہاں گناہاں معاف کرے گا کہ نہیں کرے گا؟ نبی علیہ السلام نے فرمایا ہاں ہاں میرے صحابی گل سن لے، جڑا بندہ اسلام قبول کر لیندے، اسلام دی کوالٹی اے آ، اسلام دا حسن اے آ کہ جدو بندہ کفر دے اندر اسلام دے اندر داخل ہو جایا کر دے، اللہ رب العزت دے پچھلے سارے دے سارے گناہاں تے معافی دا کلم پھیر دیا کر دینے، نال آمنہ دلال
نے فرمایا جڑا بندہ اللہ رب العزت دے گھر دا حج تے عمرہ کر لیندا ہے اللہ رب العزت اون دے گناہاں نوں معاف فرما دیندے نے۔ اور نال آمنہ دلال دی اگلی حدیث آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ اللہ رب العزت دے گھر دا حج کر لیندا ہے راجا کا یوم ولدتہ امہ راجا کا یوم ولدتہ امہ آقا فرماتے ہیں جمدہ اللہ رب العزت نو حج پسند آ جائے اے بندہ اپنا حلال دا روپیہ پیسہ لے کے نکلے آئے کسی دا حق نہیں ماریا کسی دن ٹھگی نہیں کیتے فسق و فجور لڑائی جھگڑا حد دے دوران نہیں نہ کیتا آقا فرماتے ہیں راجا آقا یوم ولدتہ امہ اے بندہ حج کر کے ایویں لوٹ دائے گناہاں تو ایویں پاک ہو جاندہ ہے جی میں آج ماں دے پیڑ دے امتروں نکلے آئے جی میں بچہ پیدا ہوئے اون دے تے کوئی گناہ نہیں نہ ہوندہ ایویں جڑا بندہ اللہ رب العزت دے گھر دا حج تے عمرہ کر لیندہ آقا فرمان دے ایویں گناہاں تو پاک ہو جایا کر دائے۔ اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماتے ہیں لوگوں جیڑا ٹرال دے اندروں حج دے استطاعت رکھ دے فحجوہ انہوں چاہی دے کہ جلدی کرے اللہ رب العزت دے گھر دے اندر نکلے حج کرے کوئی پتہ نہیں زندگی دا کہ کیڑے موڑ تے ختم ہو جانی مک جانی یہ دولت اگر اللہ رب العزت نے عطا کیتی ہے استطاعت عطا کیتی ہے اج ساڑی حالت اے آ کہ اسی پیسہ ہونے دے باوجود پلاٹاں دے پلاٹ خرید لانگے کوٹیاں تے گھراں دے اتے ارباں خرباں روپیہ لگا دینے ہیں پلاٹ خرید کے چھڑی جانے ہیں لیکن حج تے عمرہ کرن واسطے تیار نہیں۔ آقا علیہ الصلوۃ والسلام دے ابن شیبہ دے اندر روایت موجود ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ما عطاقا جس بندے نو اللہ رب العزت نے استطاعت عطا کیتی حج کرن دی عمرہ کرن دی لیکن اے بندہ اللہ رب العزت دے گھر دا حج نہیں کردا عمرہ نہیں کردا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہودیاں مات ولا نصرانیاں اے بندہ چاہے یہودی ہو کے مرے چاہے نصرانی ہو کے عیسائی ہو کے مرے اللہ رب العزت نے اس بندے دی کوئی پرواہ نہیں۔ اس واسطے اگر اللہ رب العزت نے مال عطا کیتے اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگوں پے در پہ اللہ رب العزت دے گھر دے عمرے کریا کرو حج کریا کرو اللہ رب العزت ساتھ دے تے بار بار اللہ دے گھر دی زیارت کریا کرو حج عمرہ کرن واسطے نکلیا کرو اور اے نصیباں دے نال ہویا کر دے بندہ آکے نا میں مال جمع کر کے حج کر لواں روپیہ پیسے دے نال حج کر لواں نہیں ہو سکدا اور اللہ رب العزت دے کولوں دعا کریا کرو گڑ گڑا کے اللہ رب العزت دے کولوں اسی دیکھنے جڑے دولتاں والے نے پیچھے رہ جاندے نے کئی ایسے بندے موچی جتیاں گنڈن والے اللہ رب العزت دے گھر دے عمرے کر کے آ رہے نے حج کر کے آ رہے نے پچھلے دنوں دے اندر ایک سوشل میڈیا تے اماں جی وائرل ہویاں پوچھیا گیا بڈھی جی وڈیری جی مائیے پوچھیا گیا اماں جی کتھوں آئیاں جے پاکستان تو آئیاں ماں تے تہاڈا کمان دا ذریعہ کیے ماں جی کہن لگیاں پتر لوگاں دے گھراں دے اندر مزدوری کر کے پانڈے مانج کے لوگاں دے گھراں دیاں صفائیاں کر کے چند ٹکے جمع کیتے نے تے اللہ رب العزت نے آوازاں مار لیاں نے کئی ایسے ملل گئے گنڈیریاں دی ریڑی لگا کے کھڑے نے لیکن ہر سال اللہ رب العزت دے گھر دا عمرہ کر کے آنے والے دعا کریے نا اللہ رب العزت سانو بھی عطا کر دے وے ایک گڑیاں اللہ رب العزت اے موقع ساڑھے بھی نصیبان دے اندر کر دے وے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا تابعوا بین الحج والعمرتی فإنہما ینفیان الفقر والذنوب آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں لوگوں بیب در پہ حج کریا کرو بیب در پہ جدو اللہ رب العزت موقع عطا
کر دے پھر دیر نہ کریا کرو، سوچیا نہ کرو، اللہ رب العزت دے گھر دا حج کر لیا کرو۔ فَإِنَّهُمَا يَنْفِيَانِ الْفَقْرَ، آقا فرماندے نے حج کر لینا، عمرہ کر لینا، اے بندے دی جڑی تنگی ہے فکر و فاقہ اینو دور کر دیا کردا ہے۔ فقر اگر تنگی ہوئے، حالات ماڑے ہون، فرمایا کہ اللہ رب العزت عمرے دے حاجری برکت دے نال اپنی رحمت کر دیندا، تنگیاں اللہ رب العزت دور کر دیا کر دے۔ والذنوب، اور نال فرمایا کہ اللہ رب العزت بندے دے گناہاں نوں بھی معاف کر دے۔ اور نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ حج مبرور کر لیندا ہے، اللہ رب العزت اس بندے نو جنت دا داخلہ عطا کر دیں گے۔ آمنہ دلال نے فرمایا کہ حج مبرور، مقبول حج، صحیح حج ہوئے، اے نہیں بھی لوگاں دے نال ٹھگی مار کے پیسہ جمع کیتا ہے، لوگاں دے پلاٹ کھا کے پیسہ جمع کیتا ہے، زمیناں جائیداداں تے قبضہ کر کے ڈاکہ مار کے تے سال بعد حج تے ٹر پیا، سال بعد عمرے تے ٹر پیا۔ فرمایا کہ ایسا حج اللہ رب العزت دے ہاں قبول نہیں۔ حج ہوئے کہ جڑا حلال روزی دے اندروں کیتا جائے، اپنے چار نوواں دی خون پسینے دی کمائی کر کے بندہ اللہ رب العزت دے گھر دا حج کرے، وگرنہ فرمایا کہ جڑا بندہ لوگاں دا حق مار کے جاندا ہے، ٹھگی جاندا ہے، اللہ رب العزت نے اس بندے دے اس سفر دی کوئی ضرورت نہیں، مشقت دی اللہ رب العزت نے کوئی ضرورت نہیں۔ تو حضرات آئیے جدوں بھی اللہ رب العزت توفیق دے دے وے تے کوشش کریا کرو اور نال تنہائی دے اندر اپنے رب دے کول دعاواں کریا کرو۔ اور قرآن پاک دے ایک آیت اگر اللہ رب العزت توفیق عطا کر دے تے اللہ رب العزت دا قرآن دا اے مقام نماز دے اندر درود شریف پڑھن تو بعد، سنتا پڑھو تے سنتا دے اندر درود شریف پڑھن تو بعد، نفلاں دے اندر درود شریف پڑھن تو بعد بار بار اے مقام پڑھیا کرو، وَأَرِنَا مَنَاسِكَنَا وَأَرِنَا مَنَاسِكَنَا۔ ساڈے استاد محترم دسیا کر دے بیٹا جڑا بندہ خلوص نیت دے نال پکا ارادہ رکھ کے اللہ رب العزت دے قرآن دیاں اے آیتاں نو تلاوت کردا رہندا ہے، قرآن دے حرف پڑھدا رہندا ہے، وَأَرِنَا مَنَاسِكَنَا، کہ اللہ مناس کے حج واسطے استطاعت دے دے، اللہ ہم دے طریقے سکھا دے۔ اللہ رب العزت غیب دے خزانے دے اندروں بندے دی مدد کرتے نے تے بندہ اللہ رب العزت دے گھر دیاں زیارتاں کر آیا کردا ہے۔ اس واسطے اللہ رب العزت توفیق دے وے تے اللہ رب العزت دے گھر دا حج کریے۔ دل کردا حج کرن دے، کنہ کنہ دا کر دے، تے پھر اے دعا جڑی ہے یاد رکھو، پڑھیا کرو نفلاں دے اندر کثرت دے نال ربی جعلنی پڑھ کے اے دعا کریا کرو۔ جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جدو اللہ رب العزت دا گھر کعبۃ اللہ تعمیر کیتے کی فرمایا کہ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا الْبَلَدَ آمِنًا وَاجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَعْبُدَ الْأَصْنَامَ، کہ اللہ اے تیرا گھر میں بنا چھڑے، اللہ اونا میری جڑی اولاد ہے انہوں بتاں دی پوجا دے کولو بچا لے۔ رب دے خلیل نے ایک دعا دسی جڑی اگلی آیت دے اندر سورہ دے اندر پڑھیے، اللہ رب العزت دے نبی دعا کر رہے ہیں، ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس، اور اس دے اگلیاں آیتاں دے اندر فرمایا رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، کہ اے نہیں کہ رب دا گھر بنا دیتا ہے، دعاواں کتیاں اللہ لوگاں دے دل اس گھر دی طرف مائل کر دے جڑے حج کرم دے واسطے آون، عمرہ کرم دے واسطے آون۔ رب دے خلیل نے ایک بڑا پیارا پیغام دیتا ہے، فرمایا کہ لوگوں اے نہیں کہ حج عمرہ کرنا تے اپنی اولاداں دی پرواہ نہیں کرنی، نال ہی دعا کیتی کہ اللہ میری اولاد نو شیطان دے کولوں اس دے کولوں بچانا ہے کہ میری اولاد کتے بتاں دی پوجا نہ کرن لگ جائے، میری اولاد مشرک نہ بن جائے۔ ربی جعلنی، اللہ مینوں بھی نماز دا قائم کرنے والا بنا دے، ومن ذریتی، اللہ میری اولاد دے اندر بھی نمازی حفاظت کرنے والے، نماز نو قائم کرنے والے جڑے نے میری اولاد دے اندر او لوگ پیدا فرما۔ کیا اسی بھی کدی یہ دعا کیتی؟
دعا کریا کرو خاص کر اپنی اولاد دے واسطے کہ اللہ ساڈیاں اولاداں دے اندر اپنے دین دے علمبردار، اپنے دین دے پہرے دار جڑے نے پیدا فرما دے، وگرنہ جو معاشرے دے حالات اس وقت بن چکے نے اور سوشل میڈیا نے جنہ کو گند معاشرے دے اندر پھیلا دیتے، اکثریت ساڈے نوجوانوں دی ایسی ہے کہ جڑی اسلام تو دور نظر آ رہی ہے، قرآن تو دور نظر آ رہی ہے، نہ نماز پڑھنی ہے نہ قرآن پڑھنا ہے، صرف 24 گھنٹے ایک ہی کام ہے کہ موبائل دے اوتے بے حیائی دیکھنی، معاشرے دے اندر بے حیائی نو پھیلانا ہے۔ تے رب دے خلیل نے کی دعا کی تھی کہ اللہ میری اولاد نو بھی تے مینوں بھی نمازی بنا دے، نماز سے قائم کرنے والے بنا دے۔ تو آئیے نبی علیہ السلام نے فرمایا، اللہ رب العزت فرماندے نے فلا رفث ولا فسوق ولا جدال فی الحج، کہ لوگوں جڑا بندہ حج کرم دا ارادہ رکھے اللہ رب العزت دے گھر دے اندر پہنچ جائے، اللہ رب العزت یہ بات سمجھانا چاہ رہے ہیں کہ انہوں چاہیے کہ کسی دے نال لڑائی جھگڑا نہ کرے، فسق و فجور گالم گلوچ نہ کرے، اس بات میں اپنے آپ کو پاک کرے۔ اور نبی علیہ السلام نے بھی یہ بات فرمائی، آقا فرماندے نے کہ جڑا بندہ حج دے واسطے گیا ہے، عمرے دے واسطے گیا ہے، انہوں چاہیے کہ اپنی زبان نو بند رکھے، کوئی بےہودہ فحش گوئی گندی گل نہیں کرنی، گندی بات نہیں کرنی، زبان دے نال یا ہاتھ دے نال کسی نے تکلیف نہیں دینی۔ لیکن بعض لوگ اسی دیکھے نہیں، حج کر کے جویں ہی آن گے، نبی علیہ السلام نے فرمایا کہ بندہ گناہاں تو پاک ہو جاندہ ہے، تے آن کے چاہیے تو یہ ہے کہ ساڈے اندر تبدیلی آئے، اسی اللہ رب العزت دے گھر دا حج کیتا ہے، عمرہ کر کے آئے ہیں، تے ساڈا ڈنگ ادو بھی زیادہ تیز ہو جاندہ ہے، اس تو زیادہ غرور تکبر اور انا ساڈے اندر آ جاندہ ہے کہ جی میں حاجی صاحب ہاں، تے بعض لوگ حج کر دے اس واسطے نے کہ یار لوگ فلاں بندے نو حاجی آندے نے تے مینوں بھی چاہیے میں بھی حج کر لواں، مینوں بھی لوگ حاجی آکھن گے۔ اس واسطے مقصد یہ نہیں ہونا چاہیے، فرمایا کہ مقصد کیوں ہونا چاہیے، وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ۔ مقصد یہ ہوئے کہ اسی اپنے رب نو راضی کرنے، اپنے رب دی رضا حاصل کرنا مقصود ہوئے، نہ کہ لوگوں نے دکھلانا کہ ہر سال حاجی صاحب عمرے تے جا رہے ہیں، ہر سال حج تے جا رہے ہیں، اور حالات کی نے کہ نہ سکے بھرا دے نال بول دے، نہ سکی بھین دے نال بول دے۔ یہ حاجی صاحب نے ہر سال عمرہ کر کے آ رہے ہیں لیکن بھیناں دا حق دین واسطے تیار ہی نہیں دے، بھین دا حق دبا کے بیٹھے، بھراواں دے نال کیتا تعلق ہی کر کے بیٹھے، تے ہر سال دے سال عمرے کر رہے ہیں، ہر سال دے سال حج کر رہے ہیں۔ اس واسطے اللہ رب العزت کو ڈر کے الہیت اور اللہ رب العزت دی رضا مقصود ہونی چاہیے۔ نبی علیہ السلام دے کو پوچھا گیا، اللہ دے نبی جی ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے کہ آقا علیہ السلام دے کو پوچھا گیا، اللہ دے نبی جی کیا عورتاں بھی جہاد واسطے نکلیا کرن، عورتاں بھی جہاد کرن، عورتاں دے اوتے جہاد فرض ہے؟ نبی علیہ السلام نے فرمایا ہاں عائشہ عورتاں دے اوتے بھی جہاد فرض ہے، لیکن عورت قتال نہیں کرے گی بلکہ عورت اللہ رب العزت دے گھر دا حج کر لوے، اللہ رب العزت دے گھر دا عمرہ کر لوے، اے ہوئی عورت دا جہاد ہے۔ اور نال نبی علیہ السلام نے فرمایا کہ لوگو بڈھے کمزور تے بچیاں دا جہاد اے کہ اللہ رب العزت دے گھر کعبۃ اللہ دا حج کرے آمن، اللہ رب العزت دے گھر دا عمرہ کر لین، اور نہ دا اللہ رب العزت دے گھر دا حج تے عمرہ کرنا ایویں ہے جویں انہاں اللہ دے رستے دے اندر جہاد کیتا ہے۔ اور نبی علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ حج کردیاں عمرہ کردیاں ایسے حالت دے اندر فوت ہو جایا کردا ہے، احرام بنے احرام دی حالت دے اندر فوت ہو گیا ہے،
آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کل قیامت والا دن ہوئے گا، اللہ رب العزت اس بندے نو اے بندہ حج کردا یا عمرہ کردا حالت احرام دے اندر فوت ہویا ہے، آقا فرماتے ہیں اینو انہاں دوواں چادراں دے اندر ہی دفنا دتا جائے گا۔ کل قیامت تک اس بندے دے واسطے جدوں تے فوت ہویا قیامت تک ایندے نامہ اعمال دے اندر حج دا اجر لکھ دیتا جائے گا، اگر عمرہ کردہ فوت ہویا تے عمرے دا قیامت تک اجر لکھیا جائے گا۔ اور فرمایا کل قیامت والے دن جدوں اے بندہ اللہ رب العزت دے دربار دے اندر پیش ہوئے گا، جدوں قبراں دے اندروں لوگاں نو اٹھایا جائے گا، فرمایا کہ اللہ رب العزت اس بندے نو حاجیاں دے اندر کھڑا کر دیں گے، آؤ لوگوں اللہ رب العزت سانو بھی اے ملکہ عبدہ کر دے وے، اللہ سانو بھی اے اپنے گھر دیاں عمرہ تے حج نصیب کر دے وے، کیونکہ مر جانا پتہ نہیں انہاں دولتاں دے اوتے مان نہ کریا کر، اگر اللہ رب العزت نے استطاعت کیتی ہے جنہ دولتاں دے اوتے مان کرنا تے اپنے بچیاں دے واسطے جوڑ جوڑ کے رکھنا ہے، اے بچے تیرے نہیں بننے، اے مال تو جمع کیتا ہے کمایا تو ہے، مر گیا تے عیاشی پچھلے نے کرنی ہے، حساب مینوں تانوں دینا پینا ہے، اس واسطے جدوں اللہ رب العزت دفیق دے وے تینوں نیکی دے کماں دے اندر لگا، اللہ رب العزت دا گھر دا حج تے عمرہ کر کے آنا، ایتھے بیٹھے نہیں رہنا، بڑے بڑے نوجوان آئے، بڑے بڑے دولتاں والے آئے، بڑے بڑے شہرتاں والے آئے تے گئے چلے نا، اوے کوئی اج ٹریا کوئی کل جاوے، کوئی اج ٹریا کوئی کل جاوے، اے دنیا آنی جانی اج ٹر دیاں ویکھیں لوگانو، کل واری تیری آنی ہے، اوے ایتھے بیٹھ سدا نہ رہنا ہے، ایتھوں ایک دن چلنا پینا ہے، ایتھے بیٹھ سدا نہ رہنا ہے، ایتھوں ایک دن چلنا پینا ہے، اے زندگی ساڈی دو دن دی جھوٹی کوڑ کہانی ہے، کس رہنا نہیں اس دنیا تے، اے دنیا تے یارو فانی ہے، آؤ اللہ رب العزت دے قرآن تے غور کریے، اللہ رب العزت فرماتے ہیں لوگوں سنو نا، جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ راوی اور نبی علیہ السلام دے اس آقا اللہ رب العزت دے قرآن دے اس مفہوم دی تشریح بیان کیتی، جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نے آقا علیہ السلام فرماتے ہیں لوگوں جڑا بندہ اللہ رب العزت اون دا حج قبول کر لوے، عمرہ قبول کر لوے، اللہ رب العزت استطاعت دے وے حج کرے عمرہ کرے تے اللہ رب العزت حج تمتع جنہوں کیا جاندہ ہے ساڑھے ملک پاکستان دے جڑا ساڑھے واسطے وہ حج تمتع ہے، اور نبی علیہ السلام نے حج تمتع رو پسند فرمائے، حج تمتع کی کیا کنو جاندہ ہے کہ بندہ ادھر ہو جائے حج تے عمرہ کٹھا کر لوے، ان حج دا موسم حاجی جا رہے ہیں، اللہ رب العزت سانو بھی ایسے سال ہی انہا لوگاں دے اندر شامل فرما دے، کہہ دیو آمین کہ نہیں دل کردہ، اللہ سانو بھی ایسے سال ہی اپنے گھر دا حج نصیب فرما دے۔ تے نبی علیہ السلام نے فرمایا بندہ ادھر گیا ہے پہلے عمرہ کیتا، عمرہ کر کے بعد نو 8 ذی الحجہ نو دوبارہ کعبۃ اللہ دے اندر آیا، احرام بنیا تے اپنا جڑا حج دا فریضہ ادا کیتا، عمرہ بھی ہو گیا تے حج بھی ہو گیا، نبی علیہ السلام فرماندے نے اینو حج تمتع کیا جائے، جویں اسی پنجابی دے اندر مقولہ مشہور ہے کہ ایک تیر تے 2 شکار، کہ ایکو باری گئے ہیں حج بھی کر رہے ہیں تے عمرہ بھی کر رہے ہیں، تے اللہ ساڑھے نصیبہ دے اندر فرما دے، دعا کر لئیے دعا، آمین کہو گے انشاءاللہ۔
مولا سانو بھی بلا لے اسی جانا حج نو مولا سانو بھی بلا لے اسی جانا حج نو ساڈی اے ہوئی دعا اللہ لے جا سب نو جہاز وچ بہ کے جدوں مکے جاواں گے جہاز وچ بہ کے جدوں مکے جاواں گے کعبۃ اللہ دے دوالے رج چکر لاواں گے گل پہن کے احرام لا کے اپنی پگ نو سانو رب جے بلاوے اسی جانا حج نو اسی حاضر اے لبیک اللہم لبیک دے ترانے لبیک اللہم لبیک دے ترانے سارے پاسے گونجن گے حاجی جامدے نے تے ایک کوئی آوازاں آ رہی نے لبیک اللہم لبیک اللہ اسی حاضراں اللہ اسی حاضراں اسی حاضر میرے اللہ سونیاں تیرے در جیا ہور کوئی نہیں در سونیاں دے لبیک دی تفیق ساڈی رگ رگ نو سانو رب جے بلاوے اسی جانا حج نو لباس قبر والا اسی جڑا پا کے آواں گے لباس قبر والا جڑا اسی پا کے آواں گے ساری دنیا دے فکر مکا کے آواں گے ختم کر کے آواں گے اپنی سجدہ جنو سانو رب جے بلایا اسی جانا حج نو ساڈی اے ہوئی دعا اللہ لے جا سب نو اللہ رب العزت فرمان دینے وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ کہ اللہ رب العزت دا لوگاں دے تے حق کی ہے کیوں دے کردہ حج کرن جڑا بندہ ومن کافر فإن اللہ غنی عن العالمین جڑے بندے نے استطاعت دے باوجود حج نہیں کیتا کفر کیتا انکار کیتا اللہ رب العزت فرماتے ہیں سانو اس بندے دی کوئی پرواہ نہیں اور نبی علیہ السلام نے بھی کی فرمایا کہ جنہوں اللہ رب العزت نے استطاعت کی تھی حج دی عمرے دی لیکن اے بندہ نہیں کردہ تے اللہ رب العزت نے اس بندے دی کوئی پرواہ نہیں چاہے یہودی ہو کے مر جائے چاہے عیسائی ہو کے مر جائے اللہ رب العزت نے اس بندے دی کوئی پرواہ نہیں اللہ دے کولو دعائے اللہ رب العزت سانو بھی ہر سال اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما دے تے اللہ جڑے حاجی تیرے حج دے واسطے آ گئے نے تیرے گھر دے اندر یا جڑے پہنچن والے نے رستے دے اندر نے انتظار دے اندر نے اللہ سب دیاں قدم قدم تے حفاظت فرما اللہ اپنی رحمت والے اور آسانی والے معاملے فرما وآخر دعوانا عن الحمد للہ رب العالمین